طبیعت سے ٹھیک ہے الحمدللہ. نویں ایک کہ تمہیں پتہ لگا کس چیز کا جناب؟ وہ یار وہ نہیں اسحاق بھٹی جان دے اس میں اسحاق بھٹی کیڑا اسحاق بھٹی؟ یار اپنا وشواس ٹٹی. اچھا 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 وشواس ٹٹی اس طرح کھونا انہوں نے تو وشواس ٹٹی ہے اسحاق بھٹی کا تو قابل ہی نہیں. میں بھول گیا مسٹر وشواس ٹٹی 656. ہاں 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 ہوں صحیح ہے لقب صحیح فرمایا نا کو جیویں دا سور ہے اوے دے القاب ہونے چاہیے تاکہ پہچان چنگی طرح ہونی چاہیے. اچھا سور دا نام لو تو ساڈے ذہن وچ کٹے دا خیال آ نہیں سکدا کیونکہ کٹا حلال جانور ہوندا ہے سور حرام ہوندا ہے. تسے کٹے دی نشانیاں لے سو تو کٹا ذہن وچ ہوسی سور دی نشانیاں لے سو تو سور ذہن وچ ہوسی. میں بھول گیا معذرت. ہاں صحیح ہے یہ دا پورا نات جس تے بول سو وہ تو پتہ لگ رہا ہے تسے کیڑی لائن ہستی دا ذکر کردے پے نے. میں مقرر کرے نا وشواس مسٹر وشواس ٹٹی 656. ہاں جی ہوں ٹھیک. ہاں جی ہوں مینوں آ گیا ہوں دسو. وہ تے نواں مطلب جن اگ چبل مریندا نہیں اوویں دی نا ایک کوئی عزازیل عقیل نا ہے سیالکوٹ دا پتہ نہیں کیڑی سائیڈ دا پتہ نہیں کتھوں دا. اچھا اس وشواس ٹٹی تے انہاں رل کے کئی ریکارڈنگ کیتی آپت وچ دوہاں. ٹھیک ہے جی ٹھیک ہے. او اعتراض کرن اٹھی پے چشتی صاحب تے چن والے پاس منہ تھکن نو شروع ہو گئے نا. وہ سونا چشتی صاحب دے انہاں کوئی اعتراض کیتے انہاں آکھیا بے جڑا یہ لوگ آدے چشتی سانو دین بیان کیتا چشتی دا کہ دین بیان کیتا ہی کوئی نہیں سنو رولا مکا. اچھا جی اچھا جی. ہاں انہاں کہ کیوں آ کہ چشتی تے کیتیاں بھائی چشتی تے ہے چشتی صاحب تے تعظیم نہیں کریں دے تے جڑا تعظیم نہیں کریں دا لہذا اس دا دین بیان کیتا ہی کوئی نہیں. دین تے جڑا تعظیم تو اخرت دین ہے کوئی نہ. ٹھیک ہے. اس پتہ نہیں کیا اس کہ دین تے درائے شیعہ دا نا ہے سارا. اچھا جی. خدا نو مننا رسول نو مننا تیسری جی شے تعظیم. اچھا جی. اس تے جناب یہ جی گلاں کیتیاں تے اتو ایک اور خط ماری سی اکھے جڑی ہے نا چشتی جڑا تو اندازہ چشتی دا میں دین بیان کیتا اکھے یہ دسے میں چشتی دل کا رتا توان خدا رتا چشتی رتا اگو وشواس ٹٹیا دا عزازیل نو عزازیل اکیل ذلیل نہیں رذیل عزازیل اس نو وشواس ٹٹیا دا آکھے جڑا دل ہے او تا خدا رتا یا کہ بات نہیں جانو چشتی دین کو نہیں بیان کرتا. اچھا یہ گل کیتیاں سی اتو ادا درود شریف اگر 1000 واری ایک محفل وچ نبی پاک صلی اللہ تعالی علیہ والہ وسلم دا نام چاہے ونجے نا او لیکن اے میں یاد پیا او تا دا نبی پاک صلی اللہ علیہ وسلم او ان یاد آئی اے عزازیل او ادا نبی پاک صلی اللہ علیہ وسلم. اچھا میں تو اندازہ پیا وہ بالا وہ مقصد یہ ہے کہ نبی پاک صلی اللہ تعالی علیہ والہ وسلم دا نام 1000 بار بھی چاہے ونجے نا جی جی تے او آکھے 1000 واری درود شریف پڑھنا واجب ہوندا. ٹھیک. میں یار اسا تا اکثر بندہ جڑا یہ بیان کرے نا ایک دوجے نال نہ چیندا رہندا میں تک نالج سمجھا میں مفتی عبد البغیر صاحب نہیں میلسی والے ہو جاندا اسحاق بھٹی اکثر نہ چیندا وشواس ٹٹی مسٹر بول گیا بات مسٹر وشواس ٹٹی 656 اکثر نہ نہیں چیندا جاندا. ہاں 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 وہ آدھا اصل کاری اسلام اس کو مسئلہ پوچھا تھی ایہو جی گلاں او کتھوں دین پے مفتی صاحب یہ میلسی دین بڑے معتبر مفتی اسحاق بھٹی بھی انہاں وشواس مسٹر وشواس ٹٹی 656 بھی انہاں دے اعتماد کردا. ٹھیک ٹھیک ٹھیک. اچھا انہاں کول میں مسئلہ پوچھا انہاں فرمایا ایک واری پڑھنا واجب ہے. ایک اور مفتی صاحب کول پوچھا انہاں کے اختلاف ہے علماء دا راج قول یہ ہے کہ ایک واری پڑھنا واجب ہے کہ نہ کیا زندگی دے ایک واری پڑھنا واجب ہے فرض ہے تے کہ نہ آکھیا مجلس ایک واری پڑھنا فرض ہے واجب ہے. یہ نہیں گلاں سونا تے تساں ہن ڈکا ایزی وضاحت کرو بھئی چشتی صاحب دی تعظیم جڑا ہے واقعی یہ بے تعظیمی بندی 1000 واری نہ کوئی چاہے تے صلی اللہ جن او ادا صلی اللہ علیہ وسلم تے ان مطلب او دئی آئی بھئی صلی اللہ تعالی علیہ والہ وسلم یہ بیادہ بوسی جڑا 1000 واری ناک سی اگوں یہ دا کو تھوڑا جتنا جی وضاحت فرماؤ جی. اور جناب گزارش ہے کہ او ریکارڈنگ میں بھی انہاں دی سنی تو سنی میں سونا سنی ہے
اچھا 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 جی پہلا تو انہاں لوکاں نو اے جڑا وشواس ٹٹی مسٹر وشواس ٹٹی 556 تے جڑا دوسرا اودا پیو بیٹھا ہی مجھے نہیں پتہ نہیں مفتی سمجھدا ہے کہ پتنی حکیم الامت سمجھدا ہے کہ کچھ سمجھدا ہے جڑا کہ حقیقت وچ نہایت ہی جہل کٹا نہیں ہے بلکہ جہل کھوتا کیے تے کھوتے دی توہین جہل کٹا کیے کٹے دی توہین او جہل سوراں دا بھی سور ہے بلکہ سورہ تو بھی ود ہے سور آکھیے تے سور کتریاں ماردا ہے او ناراض ہوندا ہے جی جی اچھا جی او وشواس کٹی شروع ہویا ہے تے نال اگو جناب او دا پیو ہے جڑا بھائی ہے پتہ نہیں کی بنائی ودا ہے اس نو او جناب ازازیل ہاں تو عقیل ہے پر عقیل نہیں ہے کیونکہ عقیل اس عقل والے ہوندے او تے بد عقل ہے او ازازیل ہے رذیل ہے بخیل ہے تے میں نا لعنتی ہون دی سب تو بڑی او دلیل ہے جی جی اچھا وہ جناب جڑا لعنتی ہے نا وہ بکواسات کردا ہے اگو جی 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 کیتی رکھدا ہے جی جی وہ تے پترات جڑے او جھوٹ ہیں تے جھوٹاں نو بھی سچ بنائی جاندا ہے جو دی بکواسات نے بکواسات دے اوتے بھی تو کوئی توقع ہے حق بولو ہن اس پیو دے کو حق کیوں نہیں بولدا ہاں یہ تیرا پیو لگتا ہے تصا ایک دوسرے کے نال رل کے جو کسب بیانیاں کیتی گل واسطے جائز ہے تانوں حیات شرم آنا چاہیے وہ جو بکواس میں سنیا نہ سونا وہ اتنی کچا ماریاں کہ میں تو آخر چھپا لینا شرم آنی چاہیے اور بے وقوفو تہاڈی کچ ہون دی تہاڈے بے وقوف ہون دی سب تو وڈی دلیل ہی ہے جڑی تساں ریکارڈنگ اتنے چڑھا دیتی ہے نیٹ دے اوتے ہاں چلو بکواس کر جو بیٹھا ہے کم از کم لوکاں دا دسوا بس اے چبلا چبلا ہو دیکھو درود شریف پڑھدا ہے درود شریف پڑھن دی تمیز ہی کوئی نہیں صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم یا صلی اللہ علیہ وسلم جو بھی صلی اللہ علیہ وآلہ وسلم دیکھو الفاظ مبارک واضح طور تے درود شریف پڑھدا پیا تینوں تمیز ہی نہیں نا استاد جی وہ تو سیدھا دے صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم اور بدتمیزات تو کسی عام مسجد دیکھو جی ہوں ہستی دیکھو نبیاں دے سردار بعد انبیاء خدا بزرگ تو ہی قصہ ہے مختصر شاید ساتھی شرانی پر میں رب تو بعد اگر کوئی بزرگ ہستی ہے سارے نبی دو عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم سرکار دی ہستی مبارک ہے اور باقی انبیاء دا نام لیا جاوے تو وہ بھی ادب نال میں تا آکھدا اولیاء کرام دا نام لیا جاوے ادب دے نال باپ دا نام لیا جاوے ادب دے نال استاد دا نام لیا جاوے ادب دے نال اور تو تے نبی دو عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم سرکار دے اوتے درود شریف پڑھدا پیا تینوں ادب ہی کوئی نہیں تینوں تمیز ہی کوئی نہیں تیرے لعنتی ہون دی سب تو بڑی دلیل یہ کمینے ہے کہ تینوں درود پڑھن دی تمیز ہی کوئی نہیں ہے تو صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم تمیز ہے تینوں صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم سرکار آکھنا چاہیے اور تو ہے خود بے ادب ہے خود تو بے تزیمہ تو ثابت کردا پیا استاد نے بے تزیمہ لعنتیا چور بھی آکھے چور چور تینوں کتوں آ گئی تنظیم تینوں کتوں آ گیا ادب تو خود بے ادب خود بے تنظیم میں تمہیں یہ ریکارڈنگ اگر تصا کر بھی لئیے یہ کم از کم سنو تو پھر بھی اصل کے چبلا ماریاں کے کچا ماریاں پھر دین نو آخر ہے کہ تین حصے انہوں کی وضاحت کر تو بعد لیکن سب تو پہلو آپ یہ ثابت کرتے ہیں کہ یہ آخر پہن کہ استاد اور نے تعظیم نہیں کی دلیل کے دینا ہے دلیل یہ دینا ہے کہ جناب رب تے او دے رسول دے قرآن پاک دی آیت مبارکہ پڑھ کے سنائندا آواز آندی پئی ہے جی آندی پئی جی ہاں آیت پڑھی آیت پاک پڑھ کے سنائندا ہے آیت پاک پڑھ کے سنائندا ہے کہ آیت پاک دے وچ تین چیزاں بیان کردا ہے سب تو پہلے بیان کردا ہے کہ جی سن میں ایک اور مولوی صاحب آدائی و من يعظم شعائر اللہ اگو ہے ظاہر کونی کریندا مڈو غلط پڑھ دے یہ بھی اچھا ہے مبارک ظاہر نہیں کردا کتے کردا تو سنی نہیں لانتی نا مراد کھوتے عقل دا کھوتا عقل میں نا یار میں منہ دے وچوں کھوتا کڈ بنا میرے کھوتے ناراض ہوندے سور کڈ بنا سور ناراض ہوندے اے کتی دین چ پتہ نہیں ہے کیڑا جیڑا تمیز رہی ہے اللہ تعالی دے نام لون دی تمیز نہیں آیت مبارک پڑھن دی تمیز نہیں دسو اے جو جاہل بندے نوں تے دین دے وچ کلام کرن دی اجازت ہی کوئی نہیں کونی کلام کرن دی اجازت باقی شرف پکوندے تے کوڑے لگے نا استاد جی اے لانتی تے فطرت دے قابل ہیں تے کوڑا دے قابل ہیں نام مراد کھچی مولا کی ضرورت ہے خود بہتر اچھا جی سنو جی استاد جی آیت مبارک اچھا وہ آخر جی رسول دے اوتے پہلا نمبر ایک پہلا درجہ ہے کہ خدا تے رسول دے اوتے ایمان لے کے آؤ جی جی ٹھیک ہے اس کے بعد آخر ہے کہ تعظیم کرو ٹھیک ہے اس کے بعد آخر ہے کہ پھر باقی بیان کرو ٹھیک ہے جی
آیت پاک انہیں پڑھ دیتی، 3 چیزیں انہیں بیان کر دیتیاں۔ پہلی چیز یہ ہے کہ خدا خود رسول صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے ایمان لے کے آؤ، یہ آ گیا اعتقاد دے وچ، اعتقادات، ٹھیک ہے جی جی اچھا پھر وہ آخر ہے کہ جناب اگلی گل بیان کرتا ہے کہ آ جاؤ تعظیم دے اتنے تعظیم کرو، یہ آ گیا آداب دے وچ۔ پھر اگے وہ یعنی آخر ہے دین دے تراہ سے ہو گئے، ہاں جی وہ تو ساری نا تراہ سے تو دین مکمل کیتا نے۔ میں میری عرض سن، میں ساری وضاحت کرتا، میرا سونا پہلے میری عرض سن گیا، گزارش سن گیا۔ اچھا پھر تیسرے نمبر پہ آخر ہے کہ جناب بیان کرو، وہ آ گیا عبادات دے وچ، ٹھیک ہے جی اچھا ہوں 3 چیزاں بیان کر کے جنہاں دے وچوں او جناب درمیانی جڑی چیز ہے تعظیم والی، جنہاں نو آداب بھی آکھا جاندا ہے، آداب دے وچوں نقطہ کہندا پیا ہے کہ استاداں نے آداب نہیں کیتے، او ادب خالی ہے۔ جی اچھا میرا سونا یہ چیز میں تمہیں دساں، یہ کھوٹا کرا سارا کچھ سامنے آ جا سی، لیکن میں تمہیں گزارش ہے کہ کر دیواں کہ ایسے ملعون بندے نو جواب دیون دا میں تے آخنا کوئی فائدہ کوئی نہیں، کیوں کہ شیطان نو جتنی بھی دلیلاں دے لو نا، شیطان ایک ایسی لعنتی ایک ایسا لعنتی میں شیطان ایسا لعنتی ہوندا ہے کہ اس کو جواب دیتا نہیں جاوے تو جواب نو قبول نہیں کرتا۔ اصا تو حضور اپنی جڑی اصلاح ہے نا اس واسطے بیٹھے پوچھتے ہیں، اس کتے نہ سکے جواب، وہ تو میں سمجھ گیا اس کتے نال تو بحث کرنی شرن جائز نہیں، ایسے جہل آنت بندہ آنت بندے نال مناظرہ ہی جائز نہیں ہوندا شرع پاک وچ۔ جی اچھا ہوں میں ایک دلیل دے دیواں، شاید وہ آکھن کہ میاں اے تساں کتھوں گل کڈ لئی کہ دلیل نہیں دینی چاہیے۔ نہیں کتوں کدے کڈ لئی سے حضور جڑی مناظرے دی فانی کتاباں انہاں دے وچ گل لکھی پئی ہے باقاعدہ۔ جی ٹھیک ہو گیا۔ فانے دے اس نال مناظرہ جائز ہی نہیں، مناظرہ ہی نہیں جائز، بحث مباحثہ اس نال نہیں جائز۔ ٹھیک ہے اچھا میری گل سنو نا، وہ گلا بالکل بجائے ایک تو واقعہ نہ سنا دیواں، امام فخر الدین رازی سرکار دا تے امام نجم الدین سرکار دا۔ جی برکت سنا دیو جی۔ اچھا جی امام انہاں لعنتیاں دے واسطے آپ دلیل دیندے پے کہ انہاں سوراں نو سمجھاون دا کوئی فائدہ کوئی نہیں۔ جی اچھا اور سنو جی، امام فخر الدین رازی سرکار اے شریعت دے امام بھی ہیں تے عالم بھی ہیں، اے جناب گیا امام نجم الدین سرکار دی بارگاہ دے وچ مرید ہون دے واسطے تے فیض لون دے واسطے، جدوں اوتھے پہنچے تے انہوں نے عرض کی امام نجم الدین سرکار دی بارگاہ دے وچ امام فخر الدین رازی نے کہ مینوں جناب فیض عطا ہونا چاہیے، علم عطا ہونا چاہیے باطنی۔ امام نجم الدین سرکار نے فرمایا کہ جہاں تو پہلے سینے دے وچ علم لئی پھرنا ہے اس علم نو میں کٹ دیونا ہے تو اس تو بعد پھر میں دوسرا تینوں علم عطا کرنا ہے باطنی۔ جی امام فخر الدین رازی نے سوچا کہ بڑے مجاہداں تے مشقتاں دے نال اتنی عمر میں لائی تے میں جناب محنت کیتیاں مجاہدے کیتے تے عرصہ دراز لایا تے اس علم نو میں حاصل کیتا تے امام نجم الدین سرکار فرمائندے پیر کہ علم تیرا سارا میں تیرے سینے دے وچوں غائب کر دیونا ہے، تیری عقل دے وچوں غائب کر دیونا ہے، اس تو بعد پھر میں اپنا باطنی جڑا فیض ہے او تینوں عطا کرنا ہے۔ جی کڑی آئی تے امام فخر الدین رازی جڑے نے انہوں نے عرض کی کہ سونا میں اے علم جڑا ہے نا تساں جڑے فرمائندے پہلے کہ اس علم نو میں وچوں غائب کر دیساں تو اس تو بعد دوبارہ دوسرا علم عطا کرساں تے میں اس علم نو اپنے کولوں کھونا نہیں چاہتا۔ جی آپ نے فرمایا کھونا چاہتا تے پھر میں بھی تینوں باطنی علم اس شرط بغیر عطا نہیں کرتا۔ جی امام فخر الدین رازی سرکار جڑے نے فرمایا میں عطا نہ کردا۔ ہاں جی آپ نے فرمایا امام فخر الدین رازی جو ہوے عزازیل تے وسواس ٹٹی دی گلاں سنی ہوئی ہیں، اتنا اعلی مذہب ہوے سا آکھیا دل تے میں خدا دیتا تو کون ہوندا عطا کرن والا۔ ہاں بالکل ہے جی اشارہ بالکل جاندا پیا۔ اچھا جی گل پہلے ٹورنامنٹ کو باہو بعد دی گل بعد وچ اپے او دی وضاحت کر دیں۔ اچھا جی اشارہ بڑا سونا تساں مارے۔ اچھا جی امام فخر الدین رازی جڑے واپس آ گئے۔ جی یار کچھ عرصہ گزرا جناب، امام فخر الدین رازی دے انتقال دا وقت آیا، فوت ہونے دا وقت آیا، جس لے فوت ہونے دے لمحات قریب ہے، شیطان آ گیا جناب۔ جی میں تمہیں گل کردا پیا کہ شیطان جڑا ہوندا شیطان دو قسم کے ہوندے ہیں، ایک شیطان ہوندا ہے جنہاں دے وچوں، دوسرے شیطان ہوندے نے انساناں دے وچوں۔ رب سونا قرآن پاک دے نہیں پڑھ پیا؟ جی اللہ کی واسطے فی صدور الناس من الجنۃ والناس۔ آیت قرآن پاک دی آیت مبارک ہے۔ اچھا جی آیت مبارک دے وچ ہوے تذکرہ پیا ہوندا تے جڑے دو قسم ہوندیاں، ایک ہوندے نے انساناں دے وچوں شیطان، جنہاں دے وچوں شیطان، دوسرے ہوندے نے انساناں دے وچوں شیطان۔ اے ہے انساناں دے وچوں شیطان۔
شیطان ہوندا ہے واقعی وہ جی میں تو دسا نا جی یہ مثال طور تے وسوسے ایک تے خود وسوسے دا شکار ہے دوجے لوکاں دے ذہن وچ وسوسے پیندا آکھے میں پہلے آدھا ہی من تحقیق ہے رضا صاحب جادو کیتا ہن آدھا من شک کے ہن شک دی بنا تے لوکاں دے ذہن تے وسوسہ پا دتا اپنے ذہن وچ وسوسہ پتہ نہیں ہے اس کے نہیں تے آدھا ہی من شک کے شک دی بنا بہن تو دا بہن یاد پہلے تحقیق کر اپنا یقین پکا نہ کرے تو پکا ہونا دینا جی اچھا جی اور جناب لانتی دو قسم جی شیطان جنہاں دے وچوں دوسرے انساناں دے وچوں اے شیطان انساناں دے وچوں جی حضور اچھا انہاں نوں جواب دیون دا کوئی فائدہ نہیں چلو باقی دوسرے جڑے تساں آکھدے پے نا دوسرے سن کے تے انہاں لانتیاں دے چکر تے مر جاون ساڈا مقصد ہے جی جی اور تو شیطان آیا تے آ کے لگا امام فخر الدین رازی سرکار نو آخدا ہے کہ اے رازی تو رب نو واحد مننا ہے امام رازی سرکار نے فرمایا ہاں میں رب دی توحید دا قائل ہاں میں رب نو واحد مننا جی حضور اچھا جی شیطان آکھن لگا اس تے دلیل دے تو رب نو واحد کیویں مننا ہے دلیل دے امام فخر الدین رازی سرکار علم دا سمندر ہے آپ سرکار نے دلیل دیتی رب دے توحید دے وچ رب دے واحد ہون دے اوتے دلیل دیتی جدو آپ سرکار نے دلیل دیتی ہے نا تے اگوں جناب کہنا اس دا شیطان نے اس دلیل نو توڑ دیتا ٹھیک ہے اچھا پھر امام فخر الدین رازی نے جس نے دیکھا تو شیطان نے اس دلیل نو توڑ دیتا ہے آپ سرکار نے دوسری دلیل دیتی شیطان دوسری توڑ دیتی گل یاد آ گئی جی گل ایک ذہن جاندی دلیل دا رد شیطان کیڑا کیتا ہونا امام فخر الدین دی دا بات جانا وشواس ٹٹیا ایک سوال جن پورا نہ ہویا اسی تو دوجا کر دیتا اسے لانتی دا بھی فیل ہے جواب دل جاوے تو پھر اس جواب سے مطمئن ہے نا پھر اگلی تو بیان جا کی کٹ کے بہ جاندا ہے جی اچھا جی ایک دلیل دیتی دوجی دیتی تقریباً 100 دتیاں پھر 100 تو بعد 200 پھر 300 پھر 360 دلیل ہے جناب امام فخر الدین رازی سرکار نے دیتی شیطان ابلیس نو ابلیس نے 360 دلیل توڑ دیتی جی امام فخر الدین رازی سرکار اس ٹائم چپ ہو گیا جس ٹائم خاموش ہوئے نا 360 دلیل پہ دیتی ہے 360 دلیل پر کھلا ہے مطلب ہے شیطان جڑا ہوندا ہے نا میں نہ مانوں اسے ایک گل دے اوتے یا اسی کوئی اگو شیطانی چکر پیندا ہے کہ حق دے دلائل وی تو ظاہری طور تے لوکاں نوں نظر آندے کہ ٹوٹ گئے لوکاں دی کمزوری عقل دی جی ٹوٹ گئے نا اور جو 360 دلائل دا اس نے رد کیتا حقیقت وچ رد نہیں ہو سکدا لیکن اس لانتی نے رد کیتا نا امام فخر الدین رازی سرکار خاموش ہو گیا جس لئے آپ خاموش ہوئے امام نجم الدین سرکار جڑے باطنی علم دے بھی ماہر تے ظاہری علم دے بھی ماہر آپ سرکار بیٹھے اپنے مریداں دے وچ آپ سرکار نے فرمایا کہ فخر الدین رازی جڑا اپنے دربار دے اوتے درگاہ دے وچ بارگاہ دے وچ دفعہ آیا ہے تے آ کے آکھدا ہے کہ میں تہاڈا مرید ہونا چاہندا تے پھر واپس ہٹ گیا ہے اج فخر الدین رازی دا آخری وقت ہے شیطان اس تے کول گیا کرا شیطان نے آکھیا کہ رب دی توحید دے اوتے دلائل دے تو رب نوں کیویں واحد مننا ہے امام فخر الدین رازی سرکار نے 360 دلائل دتے نے تے شیطان نے 360 جڑا آپ دا جواب ہے تے جو آپ دے دلائل انہاں نوں توڑ دیتا ہے مریداں دے جس نے آپ نے عرض کیا آپ نے فرمایا کہ جناب امام نجم الدین سرکار نے پھر کچھ دیر بعد آپ نے فرمایا یار فخر الدین رازی اپنے بارگاہ دے وچ ایک دفعہ آیا تے آئی نا جی حضور آخری وقت آ گیا تے لانتی اس نوں چکر دتی گلا تے اس نوں بے ایمان کر کے ماروئے تے اے دے وچ نا آپ اس طرح کردے ہیں کہ اس نوں بچا ہی لویے بے ایمان ہون امام نجم الدین سرکار ویکھو بزرگان دین دی برکت دے نال علماء حق دا ایمان اگر قائم ہے تے بزرگان دین دے وسیلے دے نال قائم ہے عوام دا قائم ہے ایمان تے وہ بھی بزرگان دین دے وسیلے دے نال قائم ہے اللہ تبارک و تعالی نے بزرگان دین طریقت دے جو ولی پیدا کیتے نے انہاں ولیاں دی برکت دے نال ایمان دی جو چاشنی ہے تے ایمان دی جو لذت ہے تے ایمان دے جو کہنا ہے بزرگان دین دے وسیلے دے نال ہے یہ گل ثابت کر دی امام نجم الدین سرکار والی امام فخر الدین سرکار والی امام نجم الدین سرکار نے تو بیٹھ کے آپ نے فرمایا بھئی اس کو بچا لویے آخر باقی ایمان تو ضائع نہ ہو جائے آپ سرکار نے تو بیٹھ کے فرمایا کہ کچھ فاصلہ ملا نہ فاصلہ امام نجم الدین سرکار نے فرمایا راضی اس شیطان نو آکھ کہ میں رات نو دے دلیلہ مننا ہے دے دلیلہ اس طرح جواب دے بڑھو سی اس جواب دے نال اے لانتی خاموش ہو سی
اچھا یہ جی تھوڑا وضاحت کرا چا اے ہن اے جان سے نہیں بغیرت پتروں نویں لوگوں سے نے فتنہ تو پارے سن موضوع ازالہ کرا چا اے اکثر بھائی خواجہ صاحب نو یا چشتی صاحب نو اللہ من خدا مندن نہیں اسا دلیل اس تے بری دیاں بھئی جڑا تہاڈا وڈا پیو ہے نا او خدا دے بارے دے وچ انج کریندا تے تساں انہاں دے خدا دے ولیاں دے بارے چ کیوں نہ کرو؟ جی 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 کیا بالکل اسا دلیل اس گل تے پڑھی نا جی اچھا جی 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 وہاں فخر الدین راضی سرکار جدوں یہ وقت آیا تو امام نجم الدین نے فرمایا اس لانتی کا جواب دے میں رب نو بے دلیلہ مننا ہے. جی جی اچھا وہ جناب امام جی کرنا دے وچ آواز پہنچی امام فخر الدین راضی نے جناب یہ جملہ فرمایا آپ نے فرمایا میں رب نو بے دلیلہ مننا ہے. شیطان آخر لگا کہ اس تے بھی دلیل دے. امام فخر الدین سرکار ہاں اس تے بھی دلیل دے. امام فخر الدین راضی سرکار نے فرمایا لانتی جن بے دلیلہ مننا ہے اون دی دلیلہ منگنا ہے جی جواب دیون کی گل ہے جناب شیطان نس گیا. امام فخر الدین راضی سرکار کا ایمان بچ گیا تے آپ سرکار ایمان دے اوتے موت آئی تے آپ سرکار ایمان سلامت لے کے نال حضور اس واسطے جے اس قسم دے جڑے اس واسطے گھتن والے ہوندے نا انہاں نے جواب کتھوں دے دین اعوذ باللہ من الشیطان الرجیم پڑھی دا. اچھا میری یاد سنو میں وہ گل کردا پیا میری یاد سنو میں اس کی وضاحت بھی کر دے سا اشارہ تو سب ماشاء اللہ تعالیٰ بڑا بہترین فرمایا لیکن عرض ہے کہ پہلا جڑا واقعہ اس واقعے تو یہ ثابت ہوتا پیا ہے کہ شیطان تے جنت وچوں ہوندے خا انساناں دے وچوں ہوندے یہ ایسی لعنتی ہوندے کہ انہاں نوں جتنے بھی دلائل دتے جاون یہ توڑ دیندے جتنے امام فخر الدین راضی سرکار میرے گے 360 دلیلاں نوں لعنتی شیطان نے توڑا. یہ اس قسم دے لعنتی شیطان نے انہاں جتنے بھی دلیلاں دتیاں جاندیاں ساریاں منکروں کے جناب جناب اس نے نہیں من اس نے نہیں من اس نے نہیں من لان یہ شریعت پاک نے قائل ہوے رب سبحانہ و تعالی نے تو اس نے نہیں من تو تو اپ یہ دلیل لا کے اگر نہیں شیعہ لا کے اگر منطقی دلیل اٹھے تے پتروں تو اسلام دی دلیل کیوں نہیں منتے ان واسطے رب سبحانہ کے وظیفہ عطا فرمایا. رب سبحانہ فرمائندا شیطان دے نال اور دیکھو اللہ تبارک و تعالی نے دو چیزاں دسیاں ایک اعوذ باللہ من الشیطان الرجیم سے پڑھو دوسرا لا حول ولا قوت الا باللہ العلی العظیم. انہاں دے واسطے جڑا جواب ہے نا یہ واسطے دے واسطے عذابیوں دے واسطے جو انسانی شیطاناں دے وچ ہوون تے بڑے جنہاں دے وچ شیطان ہوون یہ جو شیطاناں دے واسطے جواب ہوندا ہے یا اعوذ باللہ من الشیطان الرجیم پڑھ دیو یا لا حول ولا قوت الا باللہ العلی العظیم پڑھ دیو. باقی جڑا جواب دا مقصد جڑا ہونا سا دیونا ہے وہ مقصد ساڈا اے ہے کہ اسا صرف دوسرے درویشاں نوں بچا کے ٹھیک ہے. اچھا جی اقبال حضرت علامہ اقبال رحمۃ اللہ تعالی علیہ سرکار فرماتے ہیں اقبال یہاں نام نالے علم خودی کا موضوع نہیں جہلوں کے لیے ایسے مقالات بہتر ہے کہ بیچارے ان دلوں کی نظر سے پوشیدہ رہے دین کے احوال و مقامات. جڑے اس قسم دے شیطانی لوگ ہیں نا لعنتی جڑے دین دے اصولاں دے منکر بن دین دے اصولاں نو رد کر دین. علامہ اقبال سرکار مننا تے لعنتی دے کولوں تے دین دا بیان کرنا بھی یہ سمجھ لو کہ انہاں نوں کوئی فائدہ نہیں دینا نہ فائدہ لیندے نے. یہ شیطان 360 دلیل امام راضی نے دتی ہے اس تے کوئی اثر نہیں ہے بلکہ تھوڑی کم ہے ٹھیک ہے. اچھا جی اور انہوں نے جو دعویٰ کیا جناب تین چیزاں بیان کی تین دے پہلا انہوں نے بیان کیا رب رسول سے ایمان لے کے آنا. دوسرا انہوں نے آخیا تعظیم. تیسرا انہوں نے آخیا کہ جناب پاکی بیان کرو. اچھا یہ تین چیزاں آخ کے آخر ہے میں تے سامنے پورا دین بیان کیتا ہے پورا دین. ہاں لیکن استاد جی سنو نا میری گزارش سنو پورے اس دین کی جی اس گل کی اس گل کی وضاحت پہلو جہاں بڑا نشانہ ہے وہ یہ آخر ہے کہ استاد نے تعظیم نہیں کی کیویں نہیں کی اور دلیل پکڑنا دیکھو اس لعنتی دا دلیل پکڑنا دیکھو دلیل کیویں پکڑنا پیا آخر ہے کہ میں اس موضوعات سنے موضوعات چشتی صاحب جڑے ہیں وہ جناب آخر نبی سرور نام مبارک لیندے نا تے نال کہ درود نہیں پڑھتے. ہاں یہ گل آکیس نبی پاک سرکار کا جدو نام مبارک آمدا ہے نال درود شریف نہیں پڑھتے. کسی دے کول پوچھو استاد صاحب جدو بھی بیان شروع کرتے ہیں رب سونے کا اچھا قرآن پڑھ رب سونے کا قرآن پڑھ کے نبی پاک سرکار دی ذات کے درود پاک پڑھ کے آپ سرکار بیان شروع کرتے ہیں جی ٹھیک ہے. علماء حق انہاں دا اس دے وچ اختلاف ہے درود شریف پڑھن دے وچ. اس دے وچ تقریباً 10 مذہب ہیں 10 مذہب جنہاں دا درود شریف پڑھن دے بارے مختلف قسم دے اقوال مبارک ہیں. اچھا جی 10 قسم دے اقوال مبارک ہیں درود شریف پڑھن دے بارے.
یہ فتوا جڑا یہ دیتی بیٹھا ہے اس کا فتوا جڑا ہے یہ قابل قبول نہیں ہے. اچھا جی پہلا جڑا قول اکثر علماء دا اتفاق ہے اجماع ہے وہ یہ کہ زندگی دے وچ ایک درود شریف پڑھ دیونا. ٹھیک ہے جی جی. اچھا جی پھر دوسرا جڑا ہے وہ یہ ہے کہ جناب جڑیاں سخت وعیداں آئیاں کچھ علماء مجتہد تے امام محدث لوکاں نے یہ بھی فرمایا ہے کہ ہر دفعہ درود شریف پڑھا جاوے. ٹھیک ہے. پھر جناب کچھ ایسے علماء حق نے جنہوں نے فرمایا مجتہد لوگ ہیں امام ہیں فقہ دے محدثین ہیں انہوں نے فرمایا ہے کہ جناب محفل دے وچ ایک دفعہ پڑھ دیونا فرض ہے. ٹھیک ہے. اور فقہ حنفی دے وچ دو قسم دے امام گزرے نے. فقہ حنفی دے وچ آپ ہے حنفی حضرت ابو حنیفہ سرکار دے مقلد. فقہ حنفی دے وچ دو قسم دے امام جڑے فتوی ملدے نے. ایک ملدا امام طحاوی سرکار دا جی حضور. ٹھیک ہے جی. انہوں نے فرمایا ہے کہ ہر دفعہ درود شریف آپ سرکار دے نام مبارک پڑھا جائے. دوسرے ہیں کرخی سرکار انہوں نے فرمایا ہے کہ جدو آپ سرکار دا نام مبارک لیا جائے تو سنتے نے پہلی دفعہ سنا ہے کہ وہ سارے اتنے پڑھنا واجب ہے. باقی دے واسطے باقی اگر بار بار آپ کا اسم مبارک نام مبارک لیا جاتا ہے تو تواڈے واسطے پڑھنا واجب نہیں وہ تواڈے واسطے مستحب میں شامل ہو جانا ہے. اور دیکھو اور اگر یہ بندے دے اگر ایسا گل سے آدھے ہے یہ آخر ہے کہ ہر دفعہ پڑھنا واجب ہے اور اگر اس وقت میں لیا جائے تو امام کرخی سرکار تو جھوٹا ثابت ہوتا ہے. بالکل. امام کرخی سرکار نے فرمایا ایک دفعہ جدو تواڈے سامنے کسی مجلس کے وچ نام مبارک لیا جاتا ہے تو ایک دفعہ درود شریف پڑھ دیو باقی تواڈے واسطے پڑھنا مستحب ہے. پڑھتے رہو تو ثواب ہے نہ پڑھو تو تواڈے تے گرفت نہیں ہے. اور یہ آخر ہے کہ جناب ہر دفعہ پڑھنا واجب ہے. جو اگر اس سے قول امام کرخی سرکار کے قول کے مد مقابل لے کے آئیے تو امام کرخی سرکار تو جھوٹا ثابت ہوتا ہے. امام کرخی سرکار کا فتوی غلط ثابت ہوتا ہے. اور نام مراد جڑا اختلافی مسئلہ ہوتا ہے اس کا فتوا اس فتوی نو تو پوری وضاحت نال بیان کر. جی تیرے وچ علم نہیں ہے تو خاموش ہو جا. جہل کھوتے ہاں جہل سور ہے تیرے وچ تمیز ہی نہیں ہے تو ایک امام دے قول نو صحیح ثابت کردا پیا دوسرے امام دے قول نو غلط ثابت کردا پیا. تیرے بندہ جہل بندہ تیرے بندہ کھوتا بندہ تے فتوی دینے دے قابل ہی نہیں ہے. اور لانتی ملونا تیرے ورگے نو کتے اجازت تو شریعت وچ آ کے کلام کر کوئی سمجھ نہیں پہ سونا. اور اگر اس کے فتوی نو لیا جائے تو امام کرخی تے غلط ثابت ہوندے ہیں. امام کرخی تے غلط کیا غلط تاکسو اجماع امت جڑا حضور من گل یاد آ گئی اگر تمہاری اجازت ہوے تو میں سنا دیواں. حکم فرماؤ. او چوہے لاپئی ہلدی دی ڈبی. ہاں ٹھیک ہے ٹھیک ہے ٹھیک ہے. چوہا نہیں ہوندا چوہا جی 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 چوہا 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 ککا چٹا جا ہوندا نے. ہاں ہاں دمانی چوہے کجلے چوہے آدے نے سارے کول دمانی چوہے بھی آدے نے. ٹھیک ہے. اس لاپئی جی ہلدی دی ڈبی. اچھا جی. وہ جو چوہا نا مراد ہلدی دی ڈبی اپنا ذات چھوٹا ہے ہلدی دی ڈبی جو لاپئی اسن جی اس جا کے نا جی ضلع ویاڑی دے وچ اپنا دواخانہ کھول لیا اپنی کھولی اس آگے لوگوں اوئے سارے عالم چھڈو چشتی چھڈو اوئے چھوڑو انہاں نو آؤ میرے کول آ کے دوائیاں لے ونجو مسئلے میرے کول پچھے کولو فون تے. ٹھیک ہے. بالکل مسئلے پوچھے نی اے سونا ہوا چوہے نے نیم حکیم تے خطرہ جان تے نیم ملا خطرہ ایمان. نیم ملا خطرہ ایمان. یہ نیم ملا نے انہاں تو بچو میں تے یہ گل آ کے کرنا. جی بالکل بالکل بالکل. اچھا جی ہن مشہور مسئلہ علماء دا عام مطلب ہے اساں پڑھے کو نا آسان بھی پتہ بھائی درود شریف پڑھنا ایک باری پڑھنا واجب ہے اس تو پیچھے واجب نہیں. ٹھیک. اور تساں بات میں مفتی کو نہیں پوچھی بیٹھے عبد المغیث سب کو نہیں پوچھے ہم. اچھا انہوں نے کیا فرمایا؟ انہوں نے آکھیا ایک باری پڑھنا واجب ہے ایک دفعہ پڑھنا. ٹھیک ہو گیا. وہ گل آ گئی جڑی امام کرخی سرکار دا قول مبارک ہے جی. انہوں نے فرمایا راج قولیہ ایک عالم نے سارے قول جی تساں دساندے بیٹھے ہو نا جی ایاں سارے انہوں نے فرمایا ہن قول پھر فرمایا نے راج قول ایو ہے کہ ایک باری پڑھنا واجب ہے ایک دفعہ پڑھنا واجب ہے. ماں دی پتہ نہیں کیڑی فتوا دانی چ فتوا کڈی ودا دے غیرت دا پتر اینو اس بھی فتوا دیون دی ویکھو فتوا جدوں دتا جاندا ہے جتھے زیادہ اجماع ہوندا اس تے پتہ دتا جاندا ہے. بالکل. اے لائن نہ ہوندا اپنی ماں دی شریعت بنا کے کھوتی دا پتر نہ ہوندا. اچھا جی ہن اگے سنو
یہ دعویٰ کرتا ہے کہ استاد صاحب جڑے نے نام مبارک جدو لیندے نبی پاک سرور سرکار صلی اللہ علیہ وسلم دا نام مبارک لیندے نال درود نہیں پڑھتے، وہ تو وضاحت ہوگی کہ پہلو ہی آپ درود شریف پڑھ چکے۔ اچھا باقی کئی مجتہد کئی علماء حق جناب محدث تے امام جو گزرے نے انہوں نے فتوی کے مطابق انہوں نے پہلو حق ادا درود شریف پڑھنے کا کر دیتا، ٹھیک ہو گیا۔ اچھا بعد جو آپ سرکار نام مبارک لیندے یہ آخدا ہے کہ نا لیندے اپنا نال درود نہیں پڑھتے، لہذا بے تعظیمی ثابت ہوندی ہے، بے ادبی ثابت ہوندی ہے، لہذا جب بے ادبی ثابت ہوگی لہذا دین بھی انہوں کا بیان کرنا ثابت، جب بے ادب ہے انہوں نے دین نہیں، انہوں نے دین بیان کیتا ہی نہیں، وہ قبول ہی نہیں۔ آخدا ہے پھر آخدا ہے کہ اعلیٰ حضرت سرکار دی ایسا عزت اس واسطے کرتے ہیں کہ اعلیٰ حضرت سرکار نے نبی سرور سرکار صلی اللہ علیہ وسلم دی تعظیم کی ہے، جی اگر وہ تعظیم نہ کرتے تو ایسا انہوں نے نہیں منتے ہو جی حضور۔ اچھا اللہ حضرت آخر اللہ حضرت نے اس واسطے منتے پہ کہ انہوں نے تعظیم کی ہے، باقی کہ وہ اولیاء کرام نو مننے ہیں، علماء نو مننے ہیں، تعظیم کرتے اگر انہوں نے تعظیم نہ انہوں نے دین ہی نہیں ہے منتے بھی نہیں ہو جی حضور۔ اچھا اس نے کر لیا دعویٰ، پتہ اس کو ہونے لگ رہا ہے کہ دعویٰ تو کیتا ہے تو فستا کتنے پیا ہے جی نام مرادہ تو پیا گل کردا چشتی صاحب دا نام مبارک لوڑا ثابت ہے، چشتی صاحب دے کوئی ہور بے ادبی دے لفظ ثابت نہیں ہے، چشتی صاحب جدوں فرمائیں آپ سرکار نے فرمائیں نبی دو عالم، اچھا نبی سرور سرکار محبوب دو جہاں، اس قسم دے سونے سونے نام مبارک دے نال اضافے مبارک کر کے سونا سونا نا کر کے آپ سرکار دا لیندے۔ اچھا جی اگر اس طریقے نال نہ لیا جائے تو بے ادبی ہو گئی، اچھا بے درود نال نہیں پڑھا گیا تو بے ادبی ہوگی، اچھا بے ادبی ہوگی تو لہٰذا وہ انہوں کی تعظیم تو خالی ہو گیا، تو جو دین بیان کیتا وہ دین بھی قبول نہیں ہے، وہ سارا ردا کیا جی اگر نہ اس طریقے نال نہ لیا جائے تو سارا کچھ ردا کیا۔ تو ساڈا سوال ہے، ساڈا اگلا سوال ہے کہ دسو چشتی صاحب تو ہو گیا متنازع، انہوں نے کچھ منتے کچھ نہیں منتے، ٹھیک ہے، اور آپ وہ شخصیت انہوں نے سامنے رکھنے ہیں جنہوں سارے سنی بریلوی منتے ہیں، سمجھ نہیں پی جی جی، اور جنہوں سارے سنی بریلوی منتے ہیں وہ شخصیت انہوں نے سامنے رکھتے ہیں، تے سامنے رکھتے ہیں، ہر شاید ایمان تو مور اصا پوچھو بھائی دسو جی اگر انہوں لفظوں نبی سرور نہ لیا جائے تو بے ادبی، نبی دو عالم دا لفظ مبارک نام مبارک لیا جائے تو بے ادبی، اچھا ان گلوں کے نال تے بے ادبی ثابت ہوگی تو بے تعظیمی ثابت ہوگی تو یہ دین قبول ہی نہیں ہوتا، دتے پیمانے دے مطابق اس دتے ترازو دے مطابق اصا ہوں صرف چشتی صاحب نو نہیں تولنا، اصا یہ بھی تولنا جہے اج دے ملوڈے پہن یا مولوی پہن یا عالم پہن انہوں بھی تولنا ہے، جو سابقہ گزر گئے انہوں بھی تول دیا ہے، بزرگ گزر گئے بزرگ بھی تول دیا ہے، کیونکہ اس نے آخا ہے کہ اصا اعلیٰ حضرت سرکار نے اس واسطے من رہا ہے کہ انہوں نے تعظیم کی ہے، اصا انہیں سامنے متنازع شخصیت نو تو ایک پاسے رکھو، اصا مسلم شخصیت جہی نو ہر کوئی منتا پیا سارے سنی بریلوی منتے پہ مسلم شخصیت اصا ہوں اعلیٰ حضرت سرکار نو انہوں نے سامنے رکھ کے اصا ہوں پوچھ دیا کہ ہوں میاں دسو بھائی اعلیٰ حضرت سرکار نو سارے منتے پہ جی جی، اچھا اعلیٰ حضرت سرکار اگے رکھ کے اصا ہوں رکھ رہے ہونا تو ثابت کرتے ہیں کہ جناب اس کے ثابت ہوتا ہے تعظیم ثابت ہوتی پڑی ہے یا تعظیم ثابت ہوتی بچہ مجھے اس لانتی دے قول دے مطابق اس لانتی دے مطابق وہاں بھی آنا وہاں بھی جڑے مطلب فتوی انج لے جو خدا پاک نہیں لگا ویسی جن آدن بکائے کول مدد منگنا یہ شرک کے وہ اتنے تک سارے امام نہیں مشرک آگ چھڑی دن وچ اپنے آپ نو مشرک آگ کھلو دن پتہ نہیں لگتا اس دلے دا فتوی انج آ رہے کتے کمینے خبیث دا۔ ہاں سانو افسوس اس گل کا ہے، اس اتنی وڈی لعنت ملی ہے، اس دی لعنت دے نال اعلیٰ حضرت سرکار بھی نہیں بچدے، بالکل آپ ہی نہیں بچدا، سانو دکھ اس چیز دا ہے یار، اس لعنتی دی ویکھو نا لعنت ویکھو، چشتی صاحب سارے محسن انسان دین بیان کیتا یار، انہاں دی ذات تے بھی اس نے حملہ کیتا تے یار اعلیٰ حضرت سرکار نو بھی اس نے چھڈا، ایدی گل دے مطابق اعلیٰ حضرت سرکار بھی نہیں بچدے حضور اے آپ ہی نہیں بچدا، اے آپ تے مڈو ایک واری درود شریف کو نہیں پڑھدا، کیوں درود تے صلی اللہ علیہ وآلہ وسلم یہ ادا صلی اللہ علیہ وسلم ہاں تو درود شامل یہ تو بے ادبی ہے، یہ تو الٹا بے ادبی درود دی اس سے تو سوٹا آپ پیچھے پھر سنا پہلو آپ گل کر لگی نا اعلیٰ حضرت سرکار، اچھا ایک اعلیٰ حضرت سرکار دوسرے یہ مکالا حضرت سرکار، آپ اعلیٰ حضرت سرکار کا پہلو بیان کرنا، اعلیٰ حضرت سرکار کا ایک شعر مبارک ہے جہاں آپ نے نبی دو عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم سرکار خان مبارک دے وچ لکھا ہے،
کہ آپ کی آل پاک کی شان چ لکھا ہے، آپ کے گھرانے پاک کی شان چ لکھا ہے۔ اس تو پہلے میں ایک سوال کرنا، سوال یہ ہے تو فرمائندہ ہے کہ تسا نبی دو عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم سرکار نو اس طرح مخاطب نہ کرو جس طرح تسا آپس وچ ایک دوسرے نے مخاطب کر دے۔ جی اچھا ٹھیک ہو گیا۔ اور اس تو اگلی گل ایک گل ہے یا نہیں کیڑی حضور؟ میں جڑی یہ گل کیتی ہے تے رب سونا فرمائندا ہے کہ تسا نبی دو عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم سرکار نے اس طرح مخاطب نہ کرو جس طرح تسا آپس وچ ایک دوسرے نے مخاطب کردے نے۔ بالکل۔ اچھا اور پھر اگلا سوال سنو، پھر ایک صیغے استعمال کیتے خاطبی جی مخاطب چیزا بھائی تو دا تیری دا تیرے دا، ہاں یہ تو انہیں بڑے بندے واسطے ہی بے ادبی بن دی۔ اور اگر والد دے واسطے استعمال کیتا جائے بے تو ہے اے میں تو دسا نا یہ اسحاق بھٹی ہے مسٹر وشواس 3255 نہیں اس نو بھی تو آپ کو تو انکار کے کوریاں اکھیاں نال گور گور کے دیتا بندے دیر گور کے ویکسی عقیل عزازیل نو بھی آکو تے بھی گور کے ویکسی۔ اچھا اور پیمانہ بھاویں ساتھ ہے نا بھاویں ساتھ ہے نا انہاں نو میری گل سنو بھائی اگر اس دے پیمانے دے مطابق جویں اس نے پیمانہ دیتا ہے ہن اس دے پیمانے دے مطابق اس دے تراب دے مطابق ہن آپا پہ گل کر دے تو دا لفظ کیا والد دے واسطے استعمال اے کرنا جائز ٹھیک سمجھدے نہیں؟ اچھا جی اے پیر دے واسطے استعمال اپنا کرنا سمجھدے ٹھیک نہیں؟ اچھا جی استاد دے واسطے آواز آندی پئی ہے؟ آندی پئی آواز سونا آندی پئی ہے۔ اچھا استاد دے واسطے تو دا لفظ استعمال کرنا ٹھیک سمجھدے نہیں؟ اچھا ٹھیک ہے۔ اچھا ہوں سنو شعر میں سنائنا شعر اعلیٰ حضرت سرکار دا۔ آپ سرکار نے شعر ایک لکھا ہے کہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا۔ ٹھیک ہے جی یہ ہے جناب اعلیٰ دا لکھا ہوا کلام پاک۔ اس دن آپ نے تین تھان تے نبی دو عالم صلی اللہ علیہ وسلم سرکار نو مخاطب کیتا ہے۔ ایک اور بڑا مشہور ہے یا رسول اللہ تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر پہ نہ جا، ایویں دیکھیے نہیں شیر آپ غیر کی چوکھٹ پہ نہ جا کے پتہ نہیں کی۔ ہاں جی ایک اور بھی ہے آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے۔ جی ٹھیک ہے کل نہ مانیں گے قیامت میں اگر مان گیا۔ ٹھیک ہے جی ان تے ان۔ اچھا پہلے تو تیری تو کئی قسم دے اس قسم دے کئی شعر ہیں لیکن آپ جڑا آپ نے لکھا ہے نا بھی تیری نسل پاک میں ہے بچہ بچہ جی تو ہے نور تیرا سب گھرانہ نور کا۔ ایک اور شعر آپ نے فرمایا تیری سرکار میں لاتا ہے رضا اس کو شفیع جو میرا غور اور لاڈلا بیٹا تیرا۔ ہوئے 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 دیکھو نا ان کو مخاطب آپ سرکار کرتے تھے کرتے کن ہوتا ہے یار یہ اکثر استاد کے واسطے اصل بھی اصل بندہ ویکنا ہستی ویکنی ہے ایویں بجتے جیسے انہوں نے پتہ نہیں کرنی یہ تو بے وقوف ہے اور دیکھو جی اعلیٰ حضرت سرکار ورگی ہستی تے نبی دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم سرکار نو مخاطب کریں تے مخاطب کر کے شعر مبارک لکھن تے شان تے شعر لکھن تے آپ فرماون تیری نسل تیری دا لفظ پہلے استعمال کر دے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے عین نور تو نے پہلا لفظ استعمال کر دے آپ دا لفظ استعمال نہیں کر دے تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا۔ اور دیکھو جی اگر ہم نے اس جتنے پیمانے کے مطابق کہ اعلیٰ حضرت سرکار بھی بے ادب ثابت ہونے والا یہاں سب تیرے پیمانے پہ چلنا ایسا چلنا ہے جیسے بزرگوں نے دین سرکار نے فرمایا ہے۔ اور اتنے آپ سرکار کا شعر ہے اس دن آپ سرکار یہ بھی لکھ سکتے ہیں نبی تو عالم صلی اللہ تعالی علیہ وسلم سرکار کا جدو ہمدا آپ انہوں نے واسطے آپ کا لفظ استعمال کر چکنا آپ کی نسل پاک میں ہے بچہ بچہ نور کا آپ سب گھرانہ نور کا۔ کیا یار توازن دے وچ فرق آ جائے بیٹھے آپ کا اور آپ کا لفظ اگر اعلیٰ حضرت سرکار استعمال نہ کریں تو مینوں دسو یہ میرے بعد چاون والے بیٹھے نے یہ بھی شعر پڑھتے ہیں اعلیٰ حضرت سرکار دا دسو یہ تبدیلی کیسے کر دیتا ہے؟ جی ہاں یہ اگر اتنی ایک گل بے ادبی شمار کیتا جاتا ہے انہاں دے ذاتی کے مطابق اصل نہیں آخر انہاں لانتیاں زادیاں کے مطابق اگر اس چیز نو بے ادبی شمار کیتا جاتا پیا تو پھر اعلیٰ حضرت سرکار بھی تے انہاں دی نظر وچ بے ادب ہوئے بالکل عزت زاویے دے مطابق
انہاں دے زاویے دے مطابق انہاں دی گل دے مطابق نہیں انہاں سورہ نے زبان درازی کی نہیں ایدی ترٹیو ترکڑی کے مطابق انچا کھاں جی ایدی ترٹیو ترکڑی دے مطابق ہاں ٹوٹی تکڑی دے مطابق انہاں نے ٹوٹے پیمانے دے مطابق عقل تو فارغ ہیں انہاں نے پیمانہ دیونا دیکھو انہاں نے ناپ کرنی دیکھو اچھا جی آپ کا کہ نبی سرور سرکار کا اللہ کے فرمائیدا نو ایتھے اعلی حضرت سرکار تو صرف تو دے لفظ پیر فرمائندے ہاں تیری نسل پاک میں بچہ نور کا ہے تو ہے نے نور تیرا سب گھرانہ نور کا ہے تو تے تیری تے تیرا اور اینو اے آکھدا ہے کہ جناب جی اگر ان لفظ نبی پاک سرکار دا نام مبارک کلا اعلی حضرت سرکار اپنا چشتی صاحب لے تو بے حد دے جی یار اعلی حضرت سرکار دیکھ لو اس سے کل تیری تو تیرا پیر استعمال کر دے آپ بھی استعمال نہیں کیتا نال درود شریف بھی نہیں پڑھا آپ صلی اللہ علیہ وسلم سرکار کی نسل پاک میں بچہ نور کا آپ صلی اللہ علیہ وسلم سرکار ہے این نور آپ صلی اللہ علیہ وسلم نور کا این پر دے گئے این پر دے تیری نسل پاک میں بچہ نور کا تو ہے این نور تیرا سب گھرانہ نور کا بالکل بولا کہ اگر تیری گل تے ہے پھر پیچھے سے پکڑ ہونی چاہیے اچھا اور کی آخر ہے کہ چشتی نے جناب لفظ استعمال کیا لہٰذا چشتی نے کیتا بیان قبول نہیں وہ دین بیان نہیں کیتا کیونکہ تعظیم چھڑ دیتی ہے اور اعلیٰ حضرت سرکار اس کے دعوے کے مطابق اس کی گل کے مطابق اور اسا اس کے کول پوچھنا ہے اور کیا اعلیٰ حضرت سرکار جڑا کنز الایمان دے وچ ترجمہ شریف لکھ اور اس گل تو پکڑا جاوے اس نے آکھا ہے کہ میاں اسے نو اصول بنا لو اسے نے بنیاد بنا لو یہ تعظیم دیکھو اون واقع کو اس نے دین بیان کیتا ہے دین بیان نہیں کیتا کیوں استعمال کیتا وہ اتنے اعلیٰ حضرت سرکار دی اگر اسے پیمانے کے مطابق تو تیرا پیر استعمال کر دے بالکل اچھا اور انہوں لانتے تو سوال کرنے کیا اعلیٰ حضرت سرکار نے فتاوی رضویہ شریف میں چھوڑ دے سو ایمان میں ترجمہ شریف لکھا کے چھوڑ دے سو مسئلے چھوڑ دے پھر یا رسول اللہ کا چھوڑ دے جو دلائل دیتے پھر اعلیٰ حضرت سرکار نے دیتے اعلیٰ حضرت سرکار تو تے تیری دلائل پہ استعمال کر دے تو بیت بھی ثابت ہو جائے اعلیٰ حضرت کو نہیں مانتے اعلیٰ حضرت سرکار تو تے تیری تیرا پہلے استعمال کر دے کیا ہو تو اعلیٰ حضرت سرکار کو چھوڑ کیا انہوں نے جو مسائل ہے پر بریلوی مان کے تو ٹکر پہ سننا اعلیٰ حضرت سرکار نے قصیدے پڑھ کے نام مراد اور یار میرے مسئلے تو دے دے تو اتو ختم دے مسئلے بیان کرے تو اللہ سرکار نے بیان کیتے کرے اچھا جناب اور غیر دے مسئلے استعمال کرے تو بدلا دلائل تے اور اللہ سرکار نے فتاوی رضویہ شریف کی دیو اللہ حضرت پڑھو فتاوی رضویہ اس نے تو یاد آ جاندا ہے ٹکر دوار ڈیڑھ دوار آوے فتاوی رضویہ یاد آ جاندا ہے اور تیرے جتنے اصول دے مطابق خود بھی سکتا اور چھوڑ پھر اللہ حضرت سرکار نے سارا کچھ نام مراد وان کیا چھوڑ سے اس طریقے سے اعلیٰ حضرت سرکار بے دینی نہیں آ سکتے تو پھر چشتی صاحب دین نو بھی ایسا بے دینی نہیں آ سکتے 25 سال انہوں نے 20 سال 25 سال خدمت کی دین بیان کیتا مشقت برداشت کیتا جیلا برداشت کیتا سفر نہیں سکتے برداشت کیتا یار سردی گرمی ہر قسم کی انہوں نے نہ کوئی تانے دیکھے نہ کوئی میلے دیکھے دین دے حق بیان کیتا نہ مراد تو ایک کتا اٹھ کھلو گیا تو پک پک مار کے میں دل چڑھا دیتے کو دین نہیں بیان کیتا اگر اس تو آگے دین بیان نہیں ہے تو کیا اس تو بے دینی آ کے سو ایمان نے فتح کتنے سی میں اس وشواس 556 کے کول مسٹر وشواس 556 کے کول پوچھنا وہ لانتی بے غیرت تھا تو خود دعویٰ کرنا ہے کہ چشتی صاحب کی فکر حق کے اور جس نے پرویا کو بولا تو یہ دیکھو کیوں نہیں آتا کہ چشتی صاحب کی فکر ہے حق خبر جو نے دین بیان کیتا پر حق بیان کیتا سانو شخصیات نال اختلاف ہے لیکن سانو دین دے نال اختلاف نہیں گل نہ ثابت کرتے ہیں کہ انہاں دا مقصد کوئی ہور اے وشواس چٹی مسٹر 500 مسٹر وشواس 55 وکو ہے بوسری دا اعلان کی وکو ہے ایک تمینہ ایسا کر کے پہلو رضا صاحب تو شروع ہے پھر وجہ حضرت صاحب کیا ہے پھر دلال چشتی صاحب کیا ہے کھلوتا ہے پھر فکر نہیں اترا کا کھلوتا ہے سال تک دعوے کرنا ہے کہ فکر ٹھیک ہے ریکارڈ کا ہون نہیں دریاں نہیں لائٹ پہ چڑیا پہ یار ہون مخالفت آ گیا انہوں نے بھی آخر کہ فکر ٹھیک ہے تو بڑھیا دیکھو کیوں نہیں بولا خبردار ایک گل دی وجہ نال تو دین دے زبان درازی نہ کر اس وچ بھی تو جھوٹا ہے خبردار دوبارہ زبان درازی نہ پیا کرے پیو لگنا ہے سو تھوڑا سمجھ نہیں آئی سمجھ آندی پئی سونا کھڑکی کھل گئی گل دے مطابق چلو یہ دو عالم دا لفظ استعمال نام مبارک نبی دو عالم کر کے آخرت نال درود نہ پڑھنا تے اعلی حضرت
تو دا استعمال کرن نال درود نہ پڑھن یار بالکل تو تے تیری تے تیرا ہے تے وڈی گل جا بندی ہے بالکل ابھی سر تے گنی پکڑ ہے تو تے تیری بالکل سونا بالکل آپ کا نام استعمال نہیں ہو سکتا صلی اللہ تعالی علیہ وسلم نال استعمال نہیں ہو سکتا کیوں نہیں اس زاویے کے مطابق اس نے کہ تو تولو نہ مرادہ سے تیرے زاویے تے نہیں تول دے تیرے پیمانے نال نہیں ناپ دے تیرے دی ٹکی تکڑی دے تے تول نہیں تول دے اچھا سرکار دے در دے کتے دے بھی غلام ہے اللہ حضرت بھی بری الذمہ چشتی صاحب بھی بری الذمہ اچھا دوجے حضور جڑا دین نو ان تراشیں تو تے مقید چ کیتا سو دین نو ترا حصہ دوتے چ مقید کیتا سو حضور ہاں اور سنو پھر اس کی جہالت دیکھو اس کی لا علمی دیکھو جہالت یا اس کا کیا نا ہے اپنا جان بوجھ کے اس گل نو چھپاونا ہے یہ اگر اس کی ہے جہالت جہل بندے نو دین دے اندر پہلو بھی عرض کیتی ہے گزارش کیتی ہے کہ جہل بندے نو دین دے اندر کلام کرنے دی اجازت نہیں ہوندی جی ہاں نہیں ہوندی اے نام مراد جس ویلے تو مسئلے نو سمجھدا ہی نہیں تینوں دی ضرورت ہی نہیں تو کیا گل کردا کہ تین چیزاں دے نال دین ہے تین چیزاں نال وچ دعویٰ کردا کہ میں پورا دین بیان کیتا کیڑا کیڑا کہ رب تے اودے رسول دے اوتے ایمان لے کے آونا پھر تعظیم کرنا پھر جناب ہے جی پاکی بیان کرنا اس میں تین چیزیں ہی تین اساں یہ گل کردے ہیں جی سارا علم یہ ہے جاہل تین کلام کرن دی اجازت کوئی نہیں اس سے کلام کر کے لوکاں دا بٹھا گول کیتا ہے یہ نام مراد لعنت دے قابل ہے تے سزا دے قابل ہے اچھا یہ اگر اس نے جان اس کے چھپایا ہے تے پھر جان بوجھ کے دین مت کی حصہ دا منکر بنے تو پھر بندہ ایمان تے نہیں رہندا مسلمان نہیں رہندا جان بوجھ کے چھپایا سونا جان بوجھ کے جو چھپایا ان الذين يكتمون ما انزلنا من البينات والهدى من بعد ما بيناه للناس في الكتاب اولئك يلعنهم الله ويلعنهم اللاعنون پھر لعنتی خدا پاک بھی لعنت کردا سو تے جڑے لعنت کرن والے او بھی لعنت کردے نے جی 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 اچھا میں کتے کو اور عرض کراں جی حضور اس آپ نقطے تھوڑا بعد وچ پھیلا لیا پہلو آپ بات کرنا سی کہ چشتی صاحب دے وچ ادب ہے کتنا ہاں اے وضاحت کرو چا جی یہ بھی کافی جڑی یہ نا مطلب اس بڑا اس زور دیتا جی آپ اس گل دی وضاحت کر چھڑیے کہ چشتی صاحب اور دے وچ ادب کتنا ہے اے آکھدا ہے کہ ادب ویکھو اساں ویکھا چشتی صاحب دے وچ ادب کتنا ہے جی اگر ادب ثابت ہوندا ہے اساں چشتی صاحب نو مان لئیسو جے اگر بے ادبی ثابت نہیں جاؤ تو چشتی صاحب چھڑ دسو بالکل ٹھیک ہے کیوں اچھا اے نہیں دیکھنا کہ بندہ کس قسم دا ہے دیکھنا ہے کہ بندے دی نسبت کے رب رسول دے نال دین نال نسبت کتنی ہے بالکل اچھا اور سونا اور جناب استاداں دی نسبت ہن دیکھو دین تے ادب دے نال اس گل دی آپ بعد وضاحت کر تو پہلو آپ اے جڑی گل ہے نا اے ذرا قابل غور ہے تے بہت ہی قدر و قیمت رکھدی ہے اس گل دا آپ بیان کر لویے بالکل اچھا اور کہ استاداں نے جناب مقدس اوراق عام رب سونے دے نام مبارک نبی دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم سرکار دے نام مبارک تے جناب حروف تہجی عربی دے سارے الف طلات ج تک ان سارا دی قدر کتنی سکھائیے بالکل کس طریقے نال سکھائیے تے پھر انہاں دا ادب خود بھی کیتا ہے یا نہیں کیتا اساں بھی دنیا پھرے ہیں اساں بھی دنیا تے بڑے بڑے مولوی ویکھے بڑے بڑے مولوی سنے بڑے بڑے پیر ویکھے بڑے بڑے پیراں دے جناب مرید بھی ویکھے لیکن میں اے دعوے نال آکھدا پیا کہ جڑی ادب دی تے گل استاداں دے وچ تے وڈے قبلہ سائی دے وچ اے ادب دی گل تانوں کسے دے وچ ہور دے وچ نظر نہیں آ رہی بالکل کہ بڑے استاد جی نے ادب کر کے دکھایا اتنا ادب کوئی مائی دا لال اس دور دے وچ اج تک میں آکھنا انہاں دا سوا حصہ بھی کسے نہیں کیتا بالکل سوا حصہ بھی کیویں استاداں نے ویکھو جی نبی دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم سرکار دے نام مبارک دا عقیدت دے لحاظ نال بھی ادب کیتا ہے قولی طور تے بھی ادب کیتا ہے فعلی طور تے بھی ادب کیتا ہے کیویں ہن دیکھو استاد چاہے جدوں بھی کسے جگہ تے جاندے ہیں پیدل ٹردے پین جے گڈی دے وچ سوار ہیں کتنے کتنے اخبار دے اوتے رب رسول اخبار نظر آ گئی ہے انہوں نے پتہ ہے کہ رب رسول دے نام اخبار دے اوتے لکھے ہوندے قرآن دی حدیثاں اپنا قرآن پاک دی آیات مبارکہ لکھے ہوندے سونے دی حدیث مبارکہ لکھی ہوندے استاد صاحب گڈی رکوا کے اخبار سامنے پیدل جاندے پین گلیاں دے وچوں اخبار سامنے
उस्ताद साहब दे नाल बल्कि जेड़े बंदे लग गए जेड़े वड्डे हजरत साहब दे नाल लग गए उन्होंने भी इंज अदब हर खुदा रसूल दे नाम पर ते तो वड्डे सन चुकदे खेलियां दे विच वड्डे सन चाहिंदे जंदी ठाह तो चाहिंदे वड्डे सन चंगी ठाह तो चाहिंदे वड्डे सन गलियां दे विच पैर उन्हें चावले इश्तिहार चावले अखबार चावले सिफारिश चावले कुरान पाक चावले यार ए नाम मुराद ऐसी लानत तेरी हुई है कि कुरान तोड़े बार के यार मैं ना छड़ देंदे खुद ऐसा खुद करमपुर बैर जाती पई है नाल पीर कौन शाह सरकार दे दरबार आई नाल जनाब दो बड़े बोरियां सिद्धे अस कुरान पाक दियां कट के लेके आया ओए अदब की गल पे करदा जितना अदब उस्तादां दे विच तेरे प्यो दे विच नहीं होना जितना अदब उस्तादां दे विच विकास दे कोल पूछ के कलाम किया तू ते अच्छी नाल वेखया जितना अदब उस्तादां करके दिखाया तेरे प्यो ने कीता उसी मुरादा तो सगादा दिल दे आके लगा बेटा कि अदब देखो उस्तादां दे विच जितना अदब तेरे प्यो च नहीं है तेरी बैग में तेरी सत्ते नस्लों दे विच उतना अदब नहीं है उस्तादां ने कौली तौर पर भी अदब कीता ते फेरी तौर पर भी अदब कीता उस्ताद साहब ने जनाब इश्तिहारां दे उत्ते ना कोई लिख दे ना उस्ताद साहब दे सादे लगने मैं तेरे को बयान नहीं करना आवड़ा क्यों तू रब सोने दे नाम हल्का समझे पाक नबी दे नाम हल्का समझे तू साडे ना निस्बत ना बात भी लागे तो तू उत्ते फजल अहमद लिख छड्डे तेरे तले जावना ना तले जावना बेअदबी होनी है ना मुराद है एडा बेअदब ना तो आप सरकार से बयान करने नहीं जाते मेरे समझे नहीं अगर रुक जाए ठीक है तो बयान वास्ते नहीं जाते पर मैंने तो इश्तिहार क्यों छाप देने और उन्होंने तो अब सिखाया कौम नूं तले पाया नावां नूं छुपया है तले पाया नावां कच्चा कीता है उन्होंने वास्ते कुरान हाल शरीफ तामीर कीते ओए एक है दरूद शरीफ दा पढ़ना दूसरा है दरूद शरीफ दा तले पिया होया होना ते ना चावना और देखो एक बंदा सारा दे दरूद शरीफ पढ़दा है लेकिन दरूद शरीफ नु पैर थले रोल देंदा दसो क्या दरूद शरीफ पढ़ने सवाब नहीं मिल सी नहीं मिल दसो नहीं मिल और देखो मैं मिसाल देना एक बंदा सारा दिन बाप की खिदमत करदा बेटा बाप दी पग चा के थले सड़ देंदा ते उत्ते सड़ जांदा जुतियां समेत ते प्यो दी पग नु पैरां दे थले रोंदा यार प्यो दे सिर दी पग होवे ओनु पैर दे थले बाप दे सामने मंडे ते बाप क्या उसते राजी होसी तो दी खिदमत कीती तो राजी होसी ओ कैसी लानती तेरे विच कदर ही कोई नहीं तू भावे मेरी खिदमत कीती है लेकिन बोल के तू भी साबित करदा कि तेरे दिल दे विच मेरी कदर नहीं है जो कदर होती तो मेरी पग दी भी कदर करया हां क्यों नाम मुरादो इच तक बाप दी पग होवे खिदमत भावे कीती चला सारा दिन दी लेकिन आखिर बात क्या पग नु पैरां थले रोल देवे ते खिदमत नहीं शुमार कीती जांदी तू सब भावे सारा दिन दरूद शरीफ पढ़ो सारा दिन दरूद शरीफ पढ़ो दरूद शरीफ से रुकात दा पढ़ना ए भी सवाब है लेकिन जो तले नाम मुबारक उसको ना चावना है तो सब तो बड़ी बेअदबी है बिल्कुल हुजूर दूसरा इश्तिहार लिखाओ अस्सलातु वस्सलाम अलैका या रसूल अल्लाह इस लिखाओ वो इश्तिहार तले जावे वो गटरेस जावे वो नागिया जावे और उहिया तेरे ये विच पायो दूसरा गुलाम क्यों कि तेरी गैरत जागी अखबार इश्तिहार अखबार तले रुलन क्या तेरी गैरत जागी इश्तिहार तले जावे क्या तेरी गैरत जागी कुरान पाक को नहर में सत्ता जावे क्या उते तेरी गैरत जागी बाकी बलवंत तेरे प्यो लगने उन्होंने तू क्यों नहीं बोला कि उन्होंने बेअदबी की और दूर हो जाए कोई दीन बयान नहीं करते मैंने शौकत सियानी मैंने दूसरे तीसरे मैंने क्या तेरे भवैया लगे मैंने तो चिश्ती साहब ने तेरा चिश्ती साहब के बेअदबी साबित करके लिखा ये जेडे आज पूरे मुल्क दे विच हर शहर कुरान महल बने खलोते ने क्या बनवा उस्तादां दे नाल लगन उस्तादां ने तबलीग की उस्तादां ने बयान सिखाया आज कौम दे विच एडा शऊर आया कि आज आम जट बंदा भी कुरान महल शरीफ बनवाए खलोता के जी कुरान पाक सोने दी किताब है रब सोने दा कलाम है वो आखदे कि इन्हां नूं असां महफूज करसो कुरान पाक नूं महफूज बयान कर नाल लग गए एडे आना बचा गए तू कुरान से कोई नहीं सोना तो समझ नहीं पई समझ आंदी पई हुजूर समझ आंदी पई अच्छा ना मुबारक तले पैन उन्ना अदब के सिखाया इन्हां दे कोल पुछ ए इन्हां सिखाया है कि सादा सिखाया जो ये आखे नो हुजूर ये आखे नो ये जेड़ा एहसान है उस्तादा नहीं कीता तो इन्हां कोल पुछो फिर तुहाडे प्यू ए मसले बयान कीते न किताबां तो पहले भी है सन किसी और तेरे भड़वी क्यों नहीं बयान कीते अज़ाज़ील दे जी बिल्कुल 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 अज़ाज़ील दा कोई और भड़वी भी तो बयान कर सकदा यूदी जुबान ते मोरा पोंदा ही उस क्यों नहीं बयान कीते चिश्ती साहब ने आ कीते इसे वास्ते आप दे दिल अदा भाई तो आपने बयान फरमाए ने जी बिल्कुल बिल्कुल बिल्कुल